جی، سارے دوستاں نوں سلام، ست سری اکال اور نمسکار۔ پنڈ دی زندگی دی اک ہور ویڈیو لے کے حاضر ہاں اور اسیں تہانوں دکھا رہے ہاں کہ ایس ویلے پنڈ دے وچ کی ہو رہی ہے اور پنڈاں دی ایہہ بیوٹی جیہڑی ہے، ایہہ کتنی اکھاں نوں بھاندی ہے۔ ایہہ کجھ دوست سامنے بیٹھے نیں، ایہناں نے بڑی اک آئیڈیل جیہڑی سچوئیشن اسیں شہراں دے وچ بہہ کے سوچنے آں کہ منجی ڈاہی ہوئی ہووے تے تھلے پانی وگ رہیا ہووے تے سائیڈاں تے پانی ای پانی ہووے تے ٹھنڈیاں واواں ہون۔ ایہہ سارے اوہی مزے لٹ رہے نیں۔ ذرا نیڑے ہو کے وکھانے آں تے ویڈیو دے اینڈ تک اس نوں، میں کوئی ویڈیو لمبی نہیں کراں گا۔ کجھ دو چار گلاں میں تہاڈے نال کرنیاں نیں تے اوہ گلاں نیں دل دیاں، اج ضرور ہون گیاں تے اوہ وی لازمی سننا۔ آؤ پہلے ایہہ میں تہانوں دکھانا ہاں کہ ایہہ کتنا بھلا لگ رہے نیں سارے منظر۔ ایہہ سہاگا پھرے گا ہن جی۔ کی ہو رہی ہے ذرا، ساڈے نال ہن جی سلیم وٹو صاحب تے وٹو صاحب دسدے نیں۔ کجھ دسو جی، کی ہو رہی ہے؟ سویر سویر دیاں ایکٹیویٹیز کی؟ سویر دی ایکٹیویٹی ایہہ ہوئی ہے کہ اسیں دھائیاں نوں پانی چھڈا ہویا، رات نوں بھرایا، سک گئے۔ ہاں۔ ہن دوبارہ ایہنوں تھوڑا بہتا پانی پا تے میرے پانے سہاگا، فیر دھائیں لاون والے آئے تے اوہ دھائیں لاسن۔ ٹھیک ہے، ہاں جی۔ ٹھیک۔ کی کر رہے ہو جناب؟ تہاڈا نیٹ the package ختم ہو گیا، اس وجہ توں پریشانی؟ صبح 8 بجے لگنا ہے پیکج۔ پیکج 8 بجے لگنا۔ 8 بجے سٹارٹ ہونا نا، 8 توں 6 تے جا کے۔ اچھا، اچھا۔ ایہہ وی اک مسئلہ ہے جی۔ ایہہ وی اک مسئلہ ہے بڑا وڈا۔ کی ناں ہے تہاڈا بھائی جی؟ جی، میرا نام ہے وسیم اقبال جی۔ وسیم اقبال صاحب، کی کر رہے ہو تسیں؟ تے نال نال کوئی سٹڈی وی کر رہے ہو؟ بالکل جی، میرے پیپر بالکل قریب ہن تے میں آکھنا کہ تھوڑا بہت نال سٹڈی وی ہونی چاہیدی ہے۔ اچھا، اچھا، کیہڑی کلاس دے پیپر؟ میں جی ایم اے دی تیاری کر رہیا، ایم اے سپیشل ایجوکیشن جی۔ Special education. ہاں جی۔ ٹھیک ہے۔ تے تسیں وی کوئی نال اپنا کم کار کر رہے ہو؟ ہاں، نال پانی چھڈا ہویا وا، پانی بھریندا ہے تے سہاگا پھیرنے آں۔ سہاگے پھیرن توں بعد دھائی نوازساں آپاں جی۔ بڑا خوبصورت منظر ہے۔ اگر تسیں کیمرے چ، بعد وچ تسیں ویڈیو چ دیکھنا، کتنا خوبصورت ویو ہے جتھے تسیں بیٹھے ہو۔ ٹھنڈیاں ہواواں چلیاں کھلوتیاں۔ ٹھنڈیاں ہواواں تے اتے منجیاں۔ اتے منجیاں۔ کھالے دے اتے منجی پائی ہوئی ہے تے اتھے بیٹھے۔ بہت مزہ آ رہی ہے جی۔ مزہ تے آنا ہی ہے جی، اینی ٹھنڈی ہوا تے اوہ وی فری دے وچ۔ فری دے وچ جی، بالکل فری۔ تے اوہ آ رہی جی ساڈی گڈی۔ ایہہ گڈی آ رہی ہے، ایہہ پرانا ماڈل گڈی۔ ایہہ 92 ماڈل ہے۔ ایہہ 92 ماڈل ہے جی۔ بالکل جی، سہاگا پھیرن والے وی آ رہے نیں۔ تے ایہہ کتا کنہاں دا ہے جی؟ ایہناں دا کی ناں ہے؟ ایہہ وی اپنا جی، ایہہ لاٹو ہے۔ اچھا، اچھا۔ ایہہ لاٹو ہے۔ ہاں جی۔ موتی اج نہیں آیا؟ موتی ہالے نہیں آیا۔ اوئے۔ موتی سیکنڈ ٹائم آندا ہے، فرسٹ ٹائم آندا باہر۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اچھا، ایہہ لاٹو دا اک مسئلہ میں پہلے وی شاید ڈسکس کیتا ہے کسے ویڈیو دے وچ کہ ایہہ کیمرہ فرینڈلی نہیں ہے۔ جیہڑا موتی ہے، اوہ کیمرے تے بڑا اک خوش ہوندا ہے اور بالکل اوہنوں پتہ ہوندا ہے کہ میں کیمرے تے آ رہی ہاں۔ اور اوہدی موومنٹ بڑی خوبصورت ہوندی۔ اوئے۔ ایہہ کتا ہے جی، کتا وی نال جیہڑا ہے اوہ آ گیا ہے۔ ایہہ پچھے منظر، چھوٹی جیہی وستی ہے ساڈی، اس نوں تسیں بینی کہہ لوو۔ ایہہ ہے اس دا نظارہ۔ تقریباً اتھے لائٹ وی آ گئی، مدت ہو گئی ساڈے جمن دے نیڑے ہی کوئی، مطلب اج توں کوئی 30-35 سال پہلے دی ایہہ آئی ہوئی ہے لائٹ۔ سڑکاں سڑکاں وی ہن، قریب شہر وی ہن سارے۔ سو اتھے پنڈ دی جیہڑی ہے زندگی، اوہ بڑی خوبصورت ہے۔ اگر اسیں کوئی چیز چاہیدی ہے سانوں تے قریبی شہر اسیں چلے جانے آں۔ چاچا، تے پانی چھڈاں اگے؟ ہن کجھ تہاڈے نال کجھ گلاں۔ کوئی بہت سارے دوست ایہہ مشورہ دیندے نیں کہ یار تسیں پنجابی کیوں بولدے ہو، تسیں یار اردو ہندی بولا کرو۔ تے اوہناں نوں میں کہنا ایہہ ہے، سدھی جیہی گل ہے کہ ساڈا چینل ہے پنجابی دا۔ اردو دے چینل والیاں نوں کدے تسیں آکھیا ایہہ گل کہ یار تسیں سندھی بولو، تسیں پنجابی بولو، تسیں اردو کیوں بول رہے ہو؟ یا کہ تسیں کسے ہندی چینل نوں کدے آکھیا ہے کہ یار توں چھڈ دے ہندی بولنا، توں پنجابی بول؟ سو چینل جس لینگویج the ہے، جس کمیونٹی واسطے ہے، اوہناں دی زبان ہی بولی جائے گی۔ اور سدھی چینل تہاڈی، سوری میں بات کٹی۔ ہاں۔ چینل اردو ہووے، چینل پنجابی ہووے، ساڈی ماں بولی پنجابی ہے، کیونکہ پنجابی ساڈے دل وچ بسدی، سانوں ہور زبان فی الحال تے بولنی نہیں چاہیدی تے نہ ہی سانوں ہور زبان آندی ہے۔ ہاں، بالکل۔ تے نہ ہی اوہناں سانوں کسے ہور زبان تے عبور حاصل ہے۔ استاد دامن نے آکھیا ہا کہ ایتھے بولی پنجابی ہی بولی جائے گی۔ بالکل۔ تے اسی تے جناب عالی پنجابی ہی بولنی ہے۔ جے تہانوں ساڈی پنجابی چنگی نہیں لگدی تے اسی بڑے دکھ نال ایہہ تہانوں ایہہ کھلی آفر دینے آں کہ جناب تسی ساڈا چینل نہ ویکھو، کسے ہور چینل تے چلے جاؤ۔ ایہہ تے سدھی جیہی گل ہے کہ ویورشپ آوے یا نہ آوے۔ بہت سارے دوست سانوں ٹوٹکے وی دسدے نیں کہ یار ٹولز تے فلانیاں چیزاں دکھا دیو، عورتاں نہاندیاں ہوئیاں دکھاؤ، ویورشپ بڑی آئے گی۔ ایہہ فلانا انج کوئی کھلے گلمے دکھاؤ، ویورشپ بڑی آئے گی۔ لیکن سانوں وی پتہ ہے کہ ویورشپ آئے گی، لیکن سانوں ایسی ویورشپ نہیں چاہیدی۔ سانوں پنجابی رہتل دا فروغ چاہیدا ہے، ایہدی پروموشن چاہیدی ہے، سانوں اپنی لینگویج دی پروموشن چاہیدی ہے۔ ایہہ چینل بنان دا مقصد پنجابی پرچار ٹی وی اوہ ایہہ ہے کہ پنجاب دا جیہڑی رہتل ہے اوہدا فروغ ہووے، پنجاب دی زبان دکھائی جاوے اور پنجاب دی جیہڑی ایکتا ہے ایہدے بارے گل ہووے۔ سو ایتھے جناب عالی سارا کجھ ایہی ہوئے گا تے ایہی تہانوں لبھدا رہے گا۔ جیہدے اندر کوئی پنجاب پنجابیت ہے، اوہ اس چینل نوں ویکھدا رہوے گا۔ تے جیہنوں ایہہ ساڈی پنجاب پنجابیت نہیں پسند، اوہدے واسطے ہور ہزاراں چینل جی، اوہ سکون دے نال جا کے ویکھ سکدا ہے۔ تے حاجی صاحب وی آئے نیں۔ آہا حاجی صاحب، اج تے ٹچ موبائل لبھا ہے، بلکہ اس سائیڈ توں آ تے وکھانے آں جی۔ تے ایہدے نال ہی جی اک خوبصورت ہور نظارہ ویکھو۔ حاجی اقبال صاحب جیہڑے پنڈ دے لالے نیں، اوہ کہہ رہے نیں کہ رک جا، رک جا، لیکن میں تہاڈا وکھاونا ہی ہے، تہاڈا نمبر ملانا۔ ٹچ موبائل دی مبارک ہووے جی تہانوں۔ خیر مبارک جی۔ جناب نے ٹچ موبائل لے لیا ہے چاول دی فصل چکن توں پہلے ہی، تے ہن نمبر ملا لین۔ پہلے ایہناں کول دوسرا موبائل آ۔ تے ایہہ دیکھو، ایہہ سٹائل، اس توں پہلے کہ اوہناں نوں کوئی کال میرے خیال ہور آ گئی۔ ایہہ ہے جیو حاجی صاحب، جیندے رہو۔ السلام علیکم حاجی صاحب۔ تے ایہدے نال ہی دیو جی اجازت۔ ایہہ ہے ساڈی زبان ہے جیہڑی بولن گے، باقی ساڈے توں ایتھے رنگ روغن ہور نہیں مارے جاندے۔ ایہی ملے گا پنجابی پرچار تے۔ تسی سناؤ۔ تے آس کراں گے کہ ایہدے نال جڑے ہوئے لوک پنجاب پنجابیت دے فروغ واسطے وی آپ ودھ چڑھ کے کوشش کردے رہن۔ پر اوہ تاں۔